بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو میرا پروگرام چار چفیرے شمائلہ نیاز دے نال اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ اسلام آباد دے وچ 21 گھنٹے تک جاری رہن والا اعصاب شکن معرکہ آخرکار ختم ہو گیا۔ پاکستان دی زمین دے اتے 47 سال بعد امریکہ اور ایران آمنے سامنے آ کے بیٹھے۔ ایہہ تاریخی موقع سی، کیونکہ 1979 توں بعد پہلی واری اینے اعلیٰ درجے دے مذاکرات ہوئے۔ پاکستان نے بڑی محنت کیتی، بہت زور لایا ایہناں ساری جیہڑے آ نا اوہ مذاکرات واسطے، اور دونوں حریفاں نوں اک ٹیبل دے اتے بٹھا کے ہی دم لیا۔ پاکستان نے آکھیا کہ تہانوں دوناں نوں آنا ہی پئے گا اور آ کے بہنا پئے گا اور گل بات کرنی پئے گی۔ اوہ سرے لگدی ہے، نہیں لگدی، اوہ بعد دی گل ہے، لیکن فی الحال آ کے بیٹھو تاں سہی، گل تاں کرو۔ اسلام آباد وچ ہون والی اس بیٹھک دے اتے پوری دنیا جیہڑی ہے نا، اوہ نظراں جما کے بیٹھی ہوئی سی۔ 25 گھنٹے تک چلن والا ایہہ طویل ترین دور سی، جو اس سال دی سب توں وڈی سفارتی کوشش قرار پایا۔ مگر اینی طویل بحث اور تھکا دین والے سیشنز توں بعد کوئی وڈا بریک تھرو نہیں ہو سکیا۔ فریقین کسے حتمی نتیجے تے، کسے حتمی معاہدے تک پہنچن دے وچ بری طرح ناکام رہے۔ امریکی وفد دی قیادت کرن والے نائب صدر جے ڈی وینس نے مذاکرات توں بعد آپدا دو ٹوک فیصلہ سنا دتا۔ انہاں نے صاف صاف آکھیا کہ بھائی، ایہہ معاہدہ تاں نہیں ہویا، لیکن ایہہ امریکہ واسطے کوئی اینی بری خبر نہیں ہے، البتہ ایران واسطے بری خبر ہے۔ امریکی ٹیم آپدی آخری اور بہترین پیشکش جیہڑی ہے اوہ میز دے اتے رکھ کے ہن واپس جا چکی ہے۔ جے ڈی وینس نے نجی گفتگو دی جیہڑی ساری تفصیلات ہوئیاں نیں، 21 گھنٹے تک کی ہویا، کی نہیں چلیا، اوہ ویسے نکل آنیاں باہر گلاں، لیکن اوہدی جیہڑی تفصیل ہے اوہ دین توں انکار تاں کیتا، مگر جیہڑی ناکامی دی اصل وجہ ہے، گلاں گلاں دے وچ اوہ وی دس دتی۔ انہاں دے مطابق سب توں وڈی رکاوٹ کی ہے، اور ایہہ میرے نال نال ہور وی بہت سارے لوک نیں جنہاں نوں پتہ سی کہ بھئی ایتھے آ کے معاملہ پھس جانا ہے، اور ایتھے ہی پھس گیا آ کے۔ سب توں وڈی جیہڑی رکاوٹ ہے، اوہ ہیگی سی ایٹمی ہتھیاراں والا معاملہ۔ امریکہ چاہندا سی کہ امریکہ جیہڑا ہے نا، اوہ ایران دے اتے بمب بارود گولہ بھاویں سٹ لوے، مکی تھپا کر لوے، لیکن ایہہ جیہڑا ایران ہے نا، اوہدے کولے اپنے بچاؤ واسطے کچھ نہیں ہونا چاہیدا۔ اوہی گل ہے۔ اوہ گل ایہہ ہے کہ جے امریکہ چاہندا ہے کہ ایران تحریری طور دے اتے سانوں اس گل دی ضمانت دیوے، ساڈے نال وعدہ کرے کہ بھائی، اسی کدی وی ایٹمی ہتھیار نہیں بناواں گے۔ صدر ڈونلڈ ٹرمپ دا سب توں وڈا ہدف ہی ایہہ سی۔ اوہ میرے خیال چ جدوں انہاں کول پچھیا گیا بھئی کالاں کنیاں آئیاں نیں ڈونلڈ ٹرمپ دیاں، تے اوہنے آکھیا تقریباً کوئی دو درجن کالاں آئیاں نیں۔ ڈونلڈ ٹرمپ نے آکھیا سارا کچھ من من جاویں، ساریاں شرطاں من جاویں، لیکن آہ والا جیہڑا کم ہے نا ہتھیاراں والا، ایہہ نہیں ہونا چاہیدا۔ بس ایتھے ہی جے ڈی وینس آ کے پھس گیا، کیونکہ ویسے جے ڈی وینس واسطے وی ایہہ مذاکرات اگر ہو جاندے اور ایہدا کوئی نتیجہ نکل جاندا، تے ایہہ جے ڈی وینس دی جیہڑی تاریخ ہیگی ہے، اوہدی لائف دی، اوہدے کیریئر دی، اوہدے واسطے بہت وڈا بریک تھرو ثابت ہوندا اور امریکی عوام دے وچ اوہدی مقبولیت ودھ جاندی کہ واہ بھئی، ایہہ تاں ڈونلڈ ٹرمپ نے کم خراب کیتا ہویا سی، جے ڈی وینس نے آ کے جیہڑا نا اوہ سارا معاملہ سدھا پدھرا کرتا۔ لیکن جے ڈی وینس فیر ناکامی نال جیہڑا نا اوہ واپس گیا۔ سب توں وڈا ہدف ہی ایہہ سی کہ ایران نوں ایٹمی صلاحیت توں دور رکھیا جاوے۔ امریکی نائب صدر نے شک ظاہر کیتا کہ ایران طویل مدت تک آپدے وعدے دے اتے قائم نہیں رہ سکے گا۔ دوجے پاسے ایرانی حکام نے اس ناکامی دا سارا ملبہ پایا کیہدے تے؟ اوہنے آکھیا بھئی ایہہ امریکی نہیں ٹھیک ہیگے، ایہہ ہٹ دھرمی کردے پئے ساڈے نال۔ ایرانی خبر رساں ایجنسی فارس دے مطابق تہران نے 21 گھنٹے تک آپدے قومی مفادات دی جنگ لڑی ہے، مگر امریکہ دے غیر معقول مطالبات نے مذاکرات دی راہ دے وچ اک دیوار بنا دتی، اوہ کھڑی کرتی۔ سابق نائب صدر عطا اللہ مہاجرانی نے اس نوں جیہڑا نا اوہ امریکی منافقت قرار دتا ہے اس نوں، اور انہاں دا کہنا ہے کہ امریکہ نے خود مذاکرات دی دعوت دتی، 10 شرطاں منیاں، مگر جدوں ٹیبل دے اتے آ کے بیٹھے آں تو حالات بدل گئے، جذبات بدل گئے۔ اوہ ساڈے کولوں سارا کچھ کھوہنا چاہندے سی جو کہ اوہ جنگ دے وچ نہیں لے سکے ساڈے کولوں۔ ایران دے ترجمان دفتر خارجہ اسماعیل بقائی نے قدرے متوازن موقف اپنایا ہے۔ انہاں نے آکھیا کہ جی کئی معاملیاں دے اتے جیہڑا نا اوہ گل بات ہو گئی سی، مفاہمت ہو گئی سی، مگر دو تن نکات شدید اختلافات دا شکار رہے۔ ایران دا کہنا ہے کہ اوہ کسے وی جلد بازی دے وچ نہیں آئے گا۔ اسی پہلے ہی بڑا کچھ بھگتیا ہویا ہے، ہور بھگت لاں گے، کوئی فرق نہیں پیندا۔ اور جدوں تک کوئی وی حتمی معقول معاہدہ نہیں ہوندا، اودوں تک جیہڑی آ آبنائے ہرمز ہے نا، ایہہ تے تاں تسی بچی موڑ توں، ایہہ نہیں کھلدی ہن۔ ہن اوہناں دے پنج وڈے اختلافات دے اتے جیہڑی نا اوہ گل بات سامنے آئی ہے، جنہاں دے وچ مذاکرات نوں جیہڑا نا اوہ ناکام بنایا گیا۔ پہلا اور سب توں وڈا اختلاف ایران دا جوہری پروگرام ہے۔ امریکہ دا مطالبہ ہے کہ ایران ہر قسم دی جیہڑی یورینیم ہے نا، ایہدی افزودگی فوری طور دے اتے بند کرے، جدکہ ایران دا موقف ہے کہ جوہری عدم پھیلاؤ دے معاہدے دا پابند ہیگا ہے اور ایہنوں شہری مقاصد واسطے بجلی بناؤن دا پورا پورا حق ہے۔ دوسرا وڈا اختلاف لبنان اور حزب اللہ دے معاملے دے اتے آیا ہے۔ مذاکرات جیہڑے نیں اوہ شروع ہوئے نہیں سی، لیکن اسرائیل نے حملے شروع کر دتے۔ مذاکرات شروع ہون توں پہلے ہی اسرائیل جیہڑیاں کارروائیاں نیں، اوہناں نے ماحول نوں مزید خراب کر دتا۔ ایرانی صدر نے واضح طور تے آکھیا سی کہ اگر اسرائیل دے حملے جاری رہے تاں مذاکرات دا کوئی فائدہ نہیں، ایویں گونگلوں توں مٹی لینی ہے مذاکرات کر کے، ایہہ بے معنی نیں۔ فیر پاکستان نے دعویٰ کیتا سی کہ جنگ بندی دے وچ لبنان وی شامل ہے، لیکن اسرائیل نے ایہنوں مسترد کر دتا اور دوبارہ حملے شروع کر دتے۔ فیر کھڑکایا ڈونلڈ ٹرمپ نے فون نیتن یاہو نوں کہ باز آ جا۔ انہوں نے کہا کہ ہماری تو یہ بات ہی نہیں ہوئی تھی، بات تو تم نے کہا تھا کہ جی ایران کی اور میری ہے، ٹھیک ہے، ہن ایہہ وچوں لبنان کتھوں لے کے آ گئے؟ انہوں نے کہا ایہہ گلاں میں کراں گا بعد چ، تے باز آ جا تے حملے نہ کر لبنان دے اتے۔ بہرحال، تیسرا سنگین مسئلہ آبنائے ہرمز دی گزرگاہ دا سی۔ ڈونلڈ ٹرمپ دا الزام ہے کہ ایران جہازاں دے کولوں جیہڑا نا اوہ جیہڑا راہ ہیگا ہے، اوہدے معاملے دے اتے بدعہدی کردا پیا۔ اس وقت سینکڑاں جہاز جیہڑے نیں، بحری جہاز اور ہزاراں ملاح جیہڑے نیں، اوتھے پھسے ہوئے نیں۔ ایران ایہنوں آپدی خودمختار پانی قرار دیندے ہوئے نویں قواعد جیہڑے نیں اوہ لاگو کرنا چاہندا ہے۔ چوتھا اختلاف ایران دے علاقائی اتحادیاں the net work. Hamas, حزب اللہ، حوثی اور عراقی ملیشیا ایران دے واسطے جیہڑا نا اوہ فارورڈ ڈیفنس دا کم کردے پئے۔ اکتوبر 2023 توں بعد توں مزاحمت دے اس محور نوں مسلسل حملیاں دا سامنا وی کرنا پے رہیا ہے۔ اسرائیل ایہناں گروہاں نوں آپدے وجود واسطے خطرہ سمجھدا ہے۔ اچھا، ویسے نا دیکھیا جاوے تاں اسرائیل ایہہ چاہندا کہ پوری دنیا ہی ختم ہو جاوے، صرف میں کلا ہی رہواں۔ ایہہ ہر کسے نوں اپنے واسطے خطرہ سمجھدا ہے اور چاہندا ہے کہ بھئی ایہہ سارا کجھ جیہڑا میرے خلاف ہیگا نا، ایہہ ختم ہونا چاہیدا ہے۔ پنجواں وڈا مسئلہ عالمی پابندیاں اور منجمد اثاثے نیں۔ ایران دا مطالبہ ہے کہ اوہدے 120 ارب ڈالر دے جیہڑے اثاثے نیں، اوہ فوری طور تے بحال کیتے جان۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے میڈیا دے نال گفتگو دے اتے آپدا روایتی جارحانہ انداز اپنایا۔ انہاں نے آکھیا، مذاکرات کامیاب ہون یا نہ ہون، سانوں کوئی فرق نہیں پیندا۔ ٹرمپ نے دعویٰ کیتا کہ امریکہ پہلاں ہی جنگ جیہڑا نا اوہ جت چکیا ہے اور ایران جیہڑا ہے اوہنوں ہار ہو چکی ہے اور اوہنوں شکست تسلیم کرنی پئے گی۔ انہاں دے بقول ایران دی فضائیہ، نیوی اور قیادت سارا کجھ ہی ختم ہو چکیا ہے۔ تے جے سارا کجھ ہی ختم ہو چکیا ہے تے بندہ ڈونلڈ ٹرمپ توں پچھے، فیر اینی تھرتلی کاہدے واسطے پئی ہوئی ہے؟ امریکی صدر نے آکھیا کہ جی اوہ آبنائے ہرمز توں جیہڑیاں ایہہ بارودی سرنگاں نیں، ایہہ صاف کردے پئے نیں، جو کہ دنیا دے اتے اک احسان کردا پیا واں میں، مطلب کہ تہاڈے جہاز وی لنگھنے نیں ایتھوں، لیکن تہاڈے واسطے راہ میں صاف کردا پیا۔ انہاں نے چین نوں وی دھمکی دے دتی ہے۔ انہاں نے چین نوں وی دھمکی دتی ہے کہ اگر ایران نوں ہتھیار بھیجے تاں سنگین نتائج بھگتنے پین گے۔ اسلام آباد مذاکرات ختم تاں ہو گئے، مگر ایہدا کوئی باضابطہ خاتمے دا اعلان نہیں ہویا۔ تسی نوٹس کیتا ہے کہ بھئی دوناں ولوں ہجے تک کوئی ایہہ بیان نہیں آیا ویسے کہ جی اب گل بات نہیں ہوگی، ہن صرف بندوقاں گل کرن گیاں، ہن صرف بمب، گولا بارود گل کرے گا۔ نہیں، دوناں والے پاسے ہجے تھوڑی جیہی خاموشی ہیگی اوہ برقرار ہے اور ایہدا مذاکرات جیہڑے نیں اوہ ختم ہو گئے نیں یا کوئی مندا نہیں پیا کسے فریق دے اتے، تے اوہ اجے اوہدا اعلان نہیں ہویا، جس توں ایہہ صاف ظاہر ہوندا پیا کہ اندر کجھ نہ کجھ گیم جیہڑی ہے نا اوہ چلدی پئی ہے، کہ کھچڑی جیہڑی ہے پکدی پئی ہے۔ اچھا، اگر آپاں ایہہ دیکھیے دوناں دے فیصلے دے بارے چ تاں واضح ہے ویسے ایران دا ایسا کوئی وی مطالبہ نہیں ہیگا جیہڑا امریکہ واسطے بڑا مشکل ہووے اور امریکہ اوہنوں من نہ سکدا ہووے۔ امریکہ واسطے آبویسلی ایہہ مطالبہ جیہڑا ہے اوہ انتہائی مشکلات دا شکار ہے۔ کیہڑا؟ کیونکہ اوہدے اتے اسرائیل دا، نیتن یاہو the pressure ہے کہ جو مرضی کر لویں، میں سارا کجھ روکن نوں تیار ہاں۔ اگر ایہہ آبنائے ہرمز دے معاملے دے اتے امریکہ کہندا ہے کہ توں جہاز دے کولوں ٹول نہ لے، کیونکہ ایران نے آکھیا کہ بھئی میں ایہہ جیہڑا راہ ہے، ایہہ میری حدود توں جاندا ہے، ایہہ میرا ایریا ہے، ایتھے میری اجارہ داری جیہڑی ہے اوہ تسلیم کر، ایتھے میرا کردار تسلیم کر، نہیں تاں میں لنگھن نہیں دینا۔ بئی توں لنگھنا اے توں ہس کے لنگھ، لیکن میرے آہ پیسے بندے، میری ایہہ فیس بندی اے، جیہڑی توں تباہی پھیری اے، میں دوبارہ اوہ اپنا انفراسٹرکچر بحال نہیں کرنا، میں کتھوں کما کے لے کے آنے نیں پیسے؟ اوہنے آکھیا کہ جی پوری دنیا جیہڑی اے اوہدے اتے بحری جہاز جیہڑے لنگھنے نیں، اوہناں دے اتے اک فیس لا دینی اے، جیہنوں آپاں ٹول کہنے آں، ٹول لا دینا، اوہ چاہے مہینے دا اے، چاہے سال دا اے، 6 سال دا، 10 سال دا اے، ہر جہاز جیہڑا اوتھوں لنگھنا اے نا، اوہدے تے لگنی اے فیس۔ ایہہ تاں خواہ مخواہ دے وچ جیہڑا نا اوہ شوشہ چھڈیا اے امریکہ نے کہ جی یہ نہیں ہونا چاہیے۔ اوہ تاں صرف اک دنیا واسطے تجارتی گزرگاہ بناؤ۔ میں ایہہ سمجھدی آں کہ اس گل دے اتے وی امریکہ نے من جانا سی۔ اسرائیل نے وی کہنا سی کہ چل چھڈ پراں، پیسے ای نیں نا، دے داں گے۔ راہ ایہنوں کہوے کھول کے رکھے، پیسے جنے چاہیدے دے دیواں گے۔ پھس ایتھے گئے کہ اوہنے آکھیا کہ میں نہیں چھڈدا، تم میرے سویٹ ہارٹ ڈارلنگ ہو، کسی بھی صورت اس سے ہتھیار، یعنی اس کو نہتھا کر دو۔ تسی آپ سوچو کہ کسے بندے نوں مطلب کہ اپنے دفاع دا حق وی حاصل نہیں اے۔ میرا نہیں خیال کہ دنیا دا کوئی وی جیہڑا ماہر ہیگا اے، اوہ تجزیہ کرن والا بندہ ہیگا اے، اوہ آکھے گا کہ جی ہاں جی بالکل ایہہ امریکہ یا اسرائیل نے صحیح مطالبہ رکھیا۔ اوہنے آکھیا کہ بھئی ایہنوں کسے وی قسم دا ایسا جیہڑا حق اے نا، اوہ حاصل نہ ہووے۔ اچھا، تہانوں کی لگدا اے؟ میں تہاڈے تے سچ چھڈدی آں ویسے کہ بھئی ایہہ چیز ہیگی اے کہ اگر واقعی ایران ایہہ وی گل من لوے کہ ٹھیک ہے، میں نہیں جوہری ہتھیار بناتا، تے اس گل the guarantee کون دے گا کہ اسرائیل آپدیاں حرکتاں توں باز آئے گا؟ کی امریکہ یا ڈونلڈ ٹرمپ جیہڑا اے، اوہ اس گل دی ضمانت دیندا اے کہ کسے وی قسم دا جیہڑا اٹیک اے، اوہ اسرائیل ولوں نہیں کیتا جائے گا؟ فیر لبنان دی صورتحال تہاڈے سامنے اے، شام دی صورتحال تہاڈے سامنے اے، غزہ دی صورتحال تہاڈے سامنے اے۔ اس واسطے ایران جیہڑا نا، اوہ اس ٹائم ڈٹ گیا۔ اوہنے آکھیا کہ جو مرضی ہو جاوے، ایہہ گل تاں میں منا کے ای رہواں گا۔ ایہہ جیہڑی ہن سرا جیہڑا ہیگا، کیونکہ معاملہ تھا ایہہ تھوڑی دیر واسطے سٹاپ ہوئے پئے نیں۔ ایہہ جیہڑا پہلا فیز ہیگا سی اس ساری صورتحال دا، اوہ گیا لنگھ۔ ہن خاموشی وی چلدی پئی اے، کچھ کشیدگی وی چلدی پئی اے۔ کوئی نہ کوئی راہ نکلنا، ایہہ تاں بہت ضروری اے اور نکلنا ای نکلنا اے۔ اوہ راہ کی نکلدا اے، اس بارے چ آپاں نا مزید گل بات کراں گے۔ میرے نال دفاعی تجزیہ کار وی ہون گے، لیکن ایتھے اک بریک لینے آں۔ بریک توں بعد اسی مدعے دے اتے گل بات جاری اے۔ Welcome back ناظرین، اور پروگرام دے اس حصے دے وچ آپاں اپنے پہلے ٹاپک نوں مزید ہی اگے لے کے چلاں گے اور ایہدے تے مزید گل بات کراں گے۔ اس وقت میرے نال اک ایسی شخصیت موجود اے، جو کہ نہ صرف دفاعی تجزیہ کار نیں، بلکہ اوہ سابق سفیر وی رہ چکے نیں، یعنی دونوں صورتحال نوں بڑا بخوبی اور بڑا باریکی نال جاندے اے۔ اوہناں دی گہری نظر ہوندی اے کہ خطے دے وچ کی چلدا پیا اے۔ اور ایئر مارشل ریٹائرڈ نیں سعید احمد خان صاحب۔ سعید صاحب، ویلکم کرنے اپنے پروگرام دے وچ۔ اور جس طرح کہ میں کہیا کہ تسی دفاعی تجزیہ کار وی اور سفارتی محاذ دے اتے وی اپنی زندگی دا اک حصہ دتا اے، دونوں محاذاں دے اتے پاکستان دی تسی بڑی خدمت وی کیتی اے۔ اور مینوں تاں ایہہ لگدا اے کہ تہاڈے توں علاوہ شاید ہی دو انتہائی اہم محاذاں دے اتے پاکستان دی کسے نے کوئی جنگ لڑی ہووے ایہہ ساری صورتحال دے وچ۔ اور جو خبراں چلدیاں پئیاں نیں، تہانوں بخوبی پتہ اے اس ساری صورتحال دا، اور تسی بڑا بغور مشاہدہ کردے پئے اس ساری صورتحال دا۔ لیکن میں اک چیز کہواں گی کہ جیہڑے مذاکرات ہوئے پاکستان دے وچ، ٹھیک اے، ایہہ بغیر نتیجہ ایہہ مذاکرات ختم ہو گئے۔ ایہہ معاہدہ آخر کیوں نہیں ہو سکیا؟ تہاڈی نظر دے وچ ایہدی ریزن کی اے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ شمائلہ صاحبہ، پہلے تو شکریہ آپ کا کہ آپ نے اپنے پروگرام میں مجھے انوائٹ کیا۔ دیکھیے، پاکستان جو تھا نا، وہ ایک فیسلی ٹیٹر یا ایک میڈی ایٹر کا رول ادا کر رہا تھا اسلام آباد ٹاکس کے بیچ میں۔ اس کا مطلب یہ ہے کہ جب دنیا ایک اللاجیکل وار کے اندر 40 دن گزر چکے تھے، تو اس وقت پاکستان آگے بڑھا اور اس نے اپنے دونوں دوستوں کو، ایران کو اور امریکہ کو سمجھایا کہ جنگ اس مسئلے کا حل نہیں ہے جس کے لیے آپ آپس میں لڑ رہے ہیں۔ اس کے لیے آپ لوگوں کو آپس میں مذاکرات کرنے چاہیے۔ لیکن اگر ہم ہسٹری دیکھیں تو پچھلے 47 ایئرز سے امریکہ اور ایران جو ہیں، کبھی فیس ٹو فیس نہیں بیٹھے تھے۔ سو پاکستان کی ثالثی ان دونوں نے قبول کی۔ پاکستان نے اپنا گھر ان کو پیش کیا کہ آپ ادھر تشریف لائیں اور آپ ادھر آپس میں گفتگو کریں۔ جو پاکستان کی سب سے بڑی فتح تھی اس اسلام آباد ٹاکس کو ہولڈ کرنے میں، وہ یہ تھی کہ وہ اپنے دونوں دوستوں کو یہ سمجھا سکا کہ یہ بات چیت کے تھرو یہ چیز صرف اس وقت حل ہوگی جب آپ لوگ خود آپس میں بات کریں۔ اگر آپ دیکھیں کہ جو قطر میں اور عمان میں گفتگو ہوئی تھی ایران اور امریکہ کے بیچ میں، وہ پراکسیمیٹی ٹاکس تھے، یعنی کہ ڈیلیگیشنز ایک جگہ موجود تھے لیکن ایک دوسرے سے ملتے نہیں۔ لیکن پاکستان نے اتنی اچھی سفارت کاری کی کہ انہوں نے 21 گھنٹے ایک دوسرے کے سامنے بیٹھ کے اپنے مسائل کو ڈسکس کیا۔ اب آپ کا جو یہ سوال ہے کہ یہ معاہدہ کیوں نہیں ہو سکا، پہلی بات تو یہ ہے کہ دیکھیے، کوئی 50 سال کی ایکریمنی ایک دوسرے کے ساتھ ہے۔ 50 سال سے نہ امریکہ مطلب ایک بہت لمبا عدم اعتماد دا جیہڑا سلسلہ ہیگا، اوہ پیا ہویا وچ، بھروسہ نہیں ہے۔ جی، نہیں ہے۔ اور یہ تیسری مرتبہ تھا کہ جب ایران پیس ٹاکس کے درمیان تھا اور اسرائیل نے ایز اے سپوائلر اس کے اوپر اٹیک کیا۔ اس نے قطر میں اٹیک کیا، اس نے سوئٹزرلینڈ میں اٹیک کیا اور اس نے، کیا کہتے ہیں، جب اس وقت جنگ سے پہلے جب وہ ایران امریکہ کے ساتھ ڈائریکٹ نیگوسی ایشنز کر رہا تھا تو اس وقت بھی اسرائیل نے ایز اے سپوائلر ادھر ایران کے اوپر اٹیک کر دیا۔ سو ایران کو جو تھا وہ اس وقت امریکہ کے اوپر بالکل اعتماد نہیں۔ سو جب یہ جنگ شروع ہوئی تو شمائلہ، ہر کوئی یہ سمجھتا تھا کہ 4 سے 5 دن میں یہ جنگ ختم ہو جائے گی، کیونکہ جو اگر ہم پچھلے تین دہائیوں میں دیکھیں کہ امریکہ نے جس طریقے سے جنگ کی ہے، خاص طور پہ عراق میں، سیریا میں، لیبیا میں، یمن میں، ہم دیکھتے تھے کہ وہ ایک بہت بڑی ایئر فورس لے کے جاتا تھا اور وہ بہت سیویئر بمباری کرتا تھا، اور جب گراؤنڈ ٹارگٹس نیوٹرلائز ہو جاتے تھے تو اس کی فوج آ کے منیمم کیژولٹیز کے ساتھ اس علاقے کے اوپر قبضہ کر لیتی تھی اور وہ اپنی پسند کی حکومت ادھر بٹھا دیتا۔ لیکن اب اس مرتبہ ایران میں ان کی یہ ٹیکنیک فیل ہو گئی۔ امریکہ اور اسرائیل نے مل کے ایران پہ بمباری تو بہت کی، لیکن ایران نے اس طرح جنگ لڑی کہ 40 دن ہونے کے باوجود ان کی ہمت نہیں ہو رہی تھی دونوں کمبیٹنٹس کی کہ وہ بوٹس آن گراؤنڈ کریں، یعنی کہ وہ اپنی زمینی فوج کو ایران پہ اتاریں۔ ٹھیک، اس کا مطلب یہ ہوا کہ آپ ایران کی تباہی تو کر سکتے تھے، لیکن آپ جو ہے، کیا کہتے ہیں، ایران کے اوپر قبضہ نہیں کر سکتے۔ دوسری بات یہ کہ جب اٹیک کے پہلے دن ہی آیت اللہ خامنہ ای کو شہید کر دیا گیا اور میناب میں 168 بچیوں کو، معصوم بچیوں کو قتل کر دیا گیا ان کے اسکول میں، تو وہ ایک ایسے یہ دو واقعات تھے جس نے ایران کو بالکل جوڑ دیا ایز اے نیشن۔ اچھا، ویسے میں، سعید احمد خان صاحب، میں سے ایک چیز پوچھنا چاہتی ہوں آپ سے، کیا آپ سمجھتے ہیں کہ اسرائیل کی آنکھوں میں جو ہے نا وہ کھٹکنے والا ملک صرف ایران ہی ہے؟ جی، اس لیے کہ ایران وہ واحد ملک ہے گلف میں یا مڈل ایسٹ میں کہ جو اسرائیل کی ایکسپینشنسٹ پالیسیز کو روک رہا ہے۔ اگر آپ یہ دیکھیں کہ یہ جنگ امریکہ اور ایران کی ہرگز نہیں تھی، یہ تو جنگ بیسکلی اسرائیل کی تھی، کیونکہ اسرائیل چاہتا ہے کہ وہ اپنا ایک گریٹر اسرائیل پلان کو ایگزیکیوٹ کرے۔ وہ جو اس گریٹر اسرائیل پلان میں ضروری ہے کہ مسلم ممالک آپس میں لڑیں، اپنے آپ کو ویک کریں، تاکہ اسرائیل جو ہے وہ منیمم ایفرٹ کے ساتھ مسلمان ممالک پہ قبضہ کر سکے۔ اور یہی وہ پچھلے 20-25 سال سے کر رہا ہے۔ اگر آپ اس کے نیبرنگ کنٹریز دیکھیں، اس نے سیریا کو سبڈیو کیا، اس نے عراق کو سبڈیو کیا، وہ آج کل بیروت کو یا لبنان کو سبڈیو کرنا چاہ رہا ہے، اور اسی لیے وہ یمن کے اپوزٹ صومالی لینڈ بنانا چاہ رہا ہے۔ تو یہ اس کے تو ویسے اگر سعید احمد خان صاحب، اگر ایک لمحے کے لیے یہ مان بھی لیتے ہیں کہ ایران اس بات کو تسلیم کر لیتا ہے کہ میں جوہری ہتھیار کے اوپر کام نہیں کروں گا، let suppose کہ وہ ساری شرائط جو ہیں وہ امریکہ کی مان لیتا ہے، کیا اس بات کی کوئی ضمانت دے سکتا ہے کہ دنیا میں پھر مستقل طور پر امن ہو جائے گا اور اسرائیل جو ہے وہ کسی کے اوپر اٹیک نہیں کرے گا، وہ جینوسائیڈ نہیں کرے گا؟ نہیں۔ تو پھر مدعا تو وہیں کا وہیں ہے نا؟ جی، دیکھیے، اسی لیے اگر ہم آگے چلیں تو اس کا لاجیکل پوائنٹ آف ویو یہی ہوگا کہ گلف اور مڈل ایسٹ کے اندر ایک نیا سیکیورٹی ڈیفنس آرڈر بنے، ٹھیک ہے؟ اس وقت جو تھا، جو ڈیفنس آرکیٹیکچر تھا گلف اور مڈل ایسٹرن کنٹریز میں، وہ ہیویلی ڈومینیٹڈ تھا ویسٹرن پاورز اور اسپیشلی امریکہ کی طرف سے۔ اگر آپ دیکھیں تو ٹریلینز آف ڈالرز کے جو ہے یہ ویپنز خریدے گئے تھے گلف کنٹریز کے امریکہ سے اور اسرائیل سے، اور ان کو یہ امید تھی کہ اگر ہم پر کبھی اٹیک ہوگا، اور ہمیشہ ایران کو پچھلے 25-30 سال سے گلف کنٹریز کے لیے ایک حوا بنا کے پیش کیا گیا تھا، تو امریکہ جو ہے وہ ہمیں fool proof defence security provide کرے۔ لیکن اس جنگ نے شو کر دیا کہ امریکہ کی یہ کیپیبلٹی نہیں ہے، اور اسپیشلی اگر اس کے بیچ میں اسرائیل آ جاتا ہے تو امریکہ کی فرسٹ پرائیورٹی اسرائیل ہے، مسلمان ممالک گلف اور مڈل ایسٹ میں نہیں۔ اور اسی لیے آپ دیکھتے ہیں کہ جب ایران کو اٹیک کیا گیا تو ملٹری ٹارگٹس تو دونوں سائیڈ پہ، اسرائیل اور ایران کی سائیڈ پہ پہلے 5-6 دنوں میں ختم ہو گئے تھے۔ یا جو گلف کنٹریز تھیں جنہوں نے امریکہ کو بیسز دیے ہوئے تھے، وہ پہلے 2 ہفتے میں وہ ٹارگٹس ختم ہو گئے تھے۔ لیکن جب جنگ کو بڑھاوا دیا گیا تو سوشیو اکنامک ٹارگٹس کو ہٹ کیا گیا، اور جو سوشیو اکنامک ٹارگٹس ہیں، ان ریٹیلی ایشن ایران نے کہاں ہٹ کیے؟ گلف کنٹریز میں۔ سو اگر آپ اس کو تھرڈ پارٹی پرسپیکٹو یا جس کو کہتے ہیں کہ آپ ذرا دور سے ہو کے دیکھیں تو ایکچولی مسلمان ممالک آپس میں لڑ رہے تھے اور ایک طریقے سے مسلمز جو تھے وہ ویک ہو رہے، اور یہی اسرائیل کا گریٹر ڈیزائن تھا۔ اگر آپ دیکھیں گے، امریکہ بیچ میں بول رہے، جنگ اسرائیل کی ہے، لیکن جو بول کون رہا ہے؟ بول امریکہ رہا ہے۔ تو اچھا، اس ساری صورتحال کے اندر آپ کیا سمجھتے ہیں، کیا دیکھتے ہیں اس سچویشن کے اندر مسلم امہ کا اتحاد وقت کی کتنی اہم ضرورت ہے؟ اس کے علاوہ کوئی وے فارورڈ نہیں۔ اچھا، کیونکہ دیکھیں، ترکی نے بھی انوالو ہونے کی بات کر دی ہے۔ پہلے تو یہ جنگ چل رہی تھی امریکہ، اسرائیل اور ایران کی۔ اب جو ہے نا، نیکسٹ فیز کے اندر مزید سچویشن بگڑتی ہوئی نظر آ رہی ہے، اور آپ نے دیکھا ہوگا کہ ڈونلڈ ٹرمپ کا جو رویہ اتنا جارحانہ ہوتا ہے، وہ اتنا جارحانہ اب نہیں ہے۔ اس کے بیانات کے اندر تھوڑی سی، ہلکی سی، 0.05% ہی سمجھ لیں کہ نرمی آ چکی ہوئی ہے۔ ٹھیک ہے، کیا سمجھتے ہیں، اگر چین کو بھی دھمکی دی جا رہی ہے تو اگلے فیز کے اندر مزید خطرناک سچویشن ہوگی؟ دیکھیے، دونوں، امریکہ کو یہ احساس ہو گیا ہے کہ وہ یہ جنگ جیت نہیں سکتے۔ ٹھیک ہے نا؟ سو اب وہ اس جنگ سے نکلنا چاہتے ہیں، لیکن اسرائیل اس کو اس جنگ کے اندر یہاں رکھنا چاہتا ہے، کیونکہ یہ اسرائیل کے انٹرسٹ میں نہیں ہے کہ یہ جنگ ختم ہو جائے۔ اب امریکہ کیونکہ ایک اس وقت دنیا کی واحد سپر پاور ہے، وہ اس جگہ سے نہیں نکل سکتا with a notion of defeat۔ سو وہ ایک طریقے سے، کسی نہ کسی طریقے سے یہ چاہ رہا ہے کہ یا تو ایران اس کو وہ نوشن آف وکٹری دے دے، یا وہ خود اپنی باتوں کے ساتھ یہ وکٹری حاصل کرنا چاہتا ہے، یعنی کہ پرسیپشن مینجمنٹ کرنا چاہتا ہے امریکہ کے اندر۔ لیکن فارچونیٹلی فار the world, اس وقت یہ امریکہ میں جو ہے نا، بہت ہی ان پاپولر وار ہے۔ یہ ایک پہلی وار امریکنز لڑ رہے ہیں جو ابھی شروع نہیں ہوئی اور وہ آلریڈی ان پاپولر ہو گئی ہے امریکن الیکٹوریٹ کے ساتھ۔ اب بہت جلدی جو ہے، کیا کہتے ہیں، مڈ ٹرم الیکشنز آنے والے ہیں اور جو ہے امریکہ، جو ریپبلکن پارٹی ہے، وہ بہت انڈر پریشر ہے کہ اگر پریزیڈنٹ ڈونلڈ ٹرمپ کی یہی پاپولیرٹی رہی تو وہ تو بالکل مڈ ٹرم الیکشنز ہار جائیں گے، اور مڈ ٹرم الیکشنز ہارنے کا مطلب یہ ہے کہ وہ بوتھ کانگریس اور سینیٹ کے اندر اپنی میجورٹی کو لوز کر دیں گے، اور اگر وہ لوز ہو جاتی ہے کسی ایک ہاؤس میں بھی تو پریزیڈنٹ ٹرمپ ایک لیم ڈک پریزیڈنٹ بن جائیں گے۔ اسی لیے جو ہے، آپ نے دیکھیں کہ انہوں نے جو نیگوشیٹنگ ٹیم اپنی امریکہ نے بھیجی، اس کو lead vice president J D Venice کر رہے تھے، جو کہ سمجھا جاتا ہے کہ ان کی کیبنٹ میں واحد بندے ہیں جو پرائم منسٹر نیتن یاہو کے ساتھ، یعنی ان سے ایگری نہیں کرتا۔ اور جب نیتن یاہو نے بریفنگ دی تھی یعنی ان کا اپنا، ان کا جو ہے نا وہ پوائنٹ آف ویو ہوتا ہے، اور جے ڈی وینس کے لیے ان مذاکرات کی کامیابی آبویسلی اس کے اپنے کیریئر کے لیے بھی بڑا مضبوط ثابت ہوتی ہے اگر ایسا ہوتا ہے تو۔ اچھا، وقت کی کمی کی وجہ سے میں آپ جو ٹائم دے رہے ہیں اس سے مستفید ہونا چاہتی ہوں اور میری کوشش یہ ہے کہ میں آپ سے میکسیمم کوئسچنز کر سکوں اور آپ کا پوائنٹ آف ویو لے سکوں۔ اس مدعے پہ آتے ہیں کہ جی کہ کہا جا رہا ہے کہ ڈونلڈ ٹرمپ نے آبنائے ہرمز کی جو ناکہ بندی ہے، اس پر غور جو ہے وہ شروع کر دیا ہے اور وہ ایران کی جو تیل کی سپلائی ہے، وہ بند کرنا چاہتا ہے اور معیشت کو بند کرنا چاہتا ہے۔ کیا یہ جو ڈونلڈ ٹرمپ ہے، اس مقصد میں کامیاب ہو سکے گا آپ کے نزدیک؟ دیکھیے، ملیٹریلی تو امریکہ کی یہ کیپیبلٹی ہے کہ وہ انٹرنیشنل واٹرز کے اندر ایک بلاکیڈ لگا کے شپس کا آنا جانا بند کر سکتے ہیں، ٹھیک ہے نا؟ لیکن وہ اس کے ساتھ یہ بھی کہہ رہے ہیں کہ جو ہمارے دوست احباب ہیں، جو ہمارے حلیف ہیں، ان کی شپس کو ہم آنے جانے دیں گے۔ تو ان کی شپس کو ایران نہیں آنے جانے دے گا، اور جو کیا کہتے ہیں ایران کے دوست ہیں، ان کی شپس کو ایران آنے جانے دے گا۔ سو ایک طرف ایران شپس کو روکے گا، ایک جگہ امریکہ شپس کو روکے گا، تو پریکٹیکلی اسٹریٹ آف ہرمز سے کوئی بھی شپ جو آئے گی، وہ یا تو تھریٹن ہوگی ایران سے یا تھریٹن ہوگی امریکہ سے۔ سو اگر یہ والی سچویشن آ جاتی ہے شمائلہ صاحبہ، تو ایکچولی یہاں جتنی شپنگ ہوتی ہے، ساری شپس جو ہے وہ انشورڈ ہوتی ہے۔ کون سی کمپنی ہے جو اپنی شپ کو اسٹریٹ آف ہرمز میں آنے کی اجازت دے گی یا اس کا بیمہ کرے گی؟ سو ایز سچ بالکل یعنی کہ جو export of oil and LNG رک جائے گی۔ اور اگر یہ چیز ہو جاتی ہے تو جو کہتے ہیں کہ 20% جو آئل اور گیس جو ہے دنیا کی، وہ اسٹریٹ آف ہرمز سے گزرتی ہے اور تقریباً 15 ٹو 20% باب المندب سے گزرتی ہے۔ تو باب المندب تو، اسٹریٹ آف ہرمز تو 33 کلومیٹر وائیڈ ہے، لیکن باب المندب تو صرف 18 کلومیٹر ہے، تو اس کو حوثیز بند کر دیں گے۔ سو اگر باب المندب بھی بند ہو جائے، اسٹریٹ آف ہرمز بھی بند ہو جائے، تو دنیا میں وہ طوفان آئے گا یا کرائسس پیدا ہوگا جو اس وقت ہم دیکھ رہے ہیں، اس سے کئی گنا بڑا ہوگا۔ اس کا مطلب ہوگا کہ ورلڈ ایک ریسیشن میں چلی جائے گی، کیونکہ اکنامک ایکٹیویٹی جو ہے، اس کا جو بلڈ ہے، وہ تو آئل اور گیس ہے۔ اور مطلب آپ یہ سمجھتے ہیں کہ ڈونلڈ ٹرمپ جو ہے وہ اس ساری صورتحال میں کامیاب نہیں ہو سکیں گے؟ اچھا۔ نہیں ہوگا، اور اسی لیے آپ یہ دیکھ رہی ہیں کہ آج ابھی کچھ دیر پہلے چائنا کے ڈیفنس منسٹر نے اسٹیٹمنٹ دے دی اور اس نے کہا ہے کہ ایران کے ساتھ ہمارے تجارتی اور دوسرے تعلقات ہیں، ملٹری تعلقات ہیں، ہماری شپس آ جا رہی ہیں اسٹریٹ آف ہرمز سے۔ اگر کسی نے ہماری شپس کو روکنے کی کوشش کی تو ہم ملیٹریلی اس کے اندر اپنی شپس کو پروٹیکشن دیں۔ ہم نہیں چھوڑیں گے۔ اچھا، ویسے نو ڈاؤٹ آپ نے جو آ جائیں گے تو ہم ایک تیسری جنگ عظیم کی طرف امریکہ دنیا کو لے کے چلا جائے گا، جو میں سمجھتا ہوں کہ نہیں ہوگا۔ اور اسی لیے ہو سکتا ہے کہ اگلے 5-6 گھنٹوں میں ہم پریزیڈنٹ ٹرمپ سے ایک ڈفرنٹ اسٹیٹمنٹ سنیں۔ ایک ڈفرنٹ اسٹیٹمنٹ سنیں۔ ویسے تو ان سے آئے روز ڈفرنٹ اسٹیٹمنٹس ہی سننے پڑتے ہیں، ٹھیک ہے، ہر گھنٹے 2 گھنٹے کے بعد۔ اچھا، جیسے کہ ہم نے آغاز میں بھی بات کی اس ساری صورتحال کے اوپر کہ نو ڈاؤٹ کہ یہ پاکستان کی ایک بہت بڑی کامیابی ہے اور اس کو لوگ جو یہ سمجھتے ہیں کہ یہ مذاکرات کسی حتمی نتیجے پر پہنچ نہیں سکے اور پاکستان فیل ہو گیا، پاکستان نے کچھ حاصل نہیں کیا، وہی بات ہے، پاکستان کا کام جتنا تھا پاکستان نے وہ اچیو کیا۔ پاکستان کا کام تھا دونوں فریقین کو ایک ٹیبل پہ لانا، وہ پاکستان نے جو ہے نا وہ ٹھیک کیا۔ لیکن پاکستان اب فورس تو نہیں کر سکتا کہ آپ کو ان کی بات ماننی پڑے گی، آپ کو ان کی بات ماننی پڑے گی، وہ دونوں فریقین کا مسئلہ ہے۔ پاکستان کا صرف اتنا کام تھا کہ دونوں کو لا کر ایک ٹیبل پر بٹھایا جائے اور بات چیت کرائی جائے۔ اب اس کے اندر اگر بات کسی حتمی نتیجے پر پہنچتی ہے تو یہ تو پھر سونے پر سہاگا ہو گیا۔ اچھا، اب بات یہ ہے کہ پاکستان نے ابھی بھی جو ہے نا وہ ہمت نہیں ہاری اور ایک بار پھر جو ہے نا وہ ایک خاموش جو سفارتکاری ہے اس کی کوشش تیز کر دی ہے۔ اطلاعات یہ بھی آ رہی ہیں کہ پاکستان نے امریکہ اور ایران کے درمیان دوبارہ جو مذاکرات کے لیے سفارتی کوششیں ہیں وہ شروع کر دی ہیں۔ سو آپ کتنے جو ہے نا اس چیز کے اوپر آپ سمجھتے ہیں کہ دوبارہ اگر مذاکرات کی ٹیبل پر بٹھایا جاتا ہے یا پاکستان دوبارہ سفارتکاری کرنے میں کس حد تک کامیاب ہو سکتا ہے؟ دنیا کے پاس اس وقت پاکستان کے علاوہ کوئی اور چارہ نہیں۔ دیکھیں، اس وقت پاکستان دنیا کا وہ واحد ملک ہے جس کے اوپر دونوں پارٹیز جو ہیں وہ ٹرسٹ کر رہی ہیں ایک ماڈریٹر یا فیسیلیٹیٹر ہونے کے لیے۔ اور یہ اتنا بڑا اعزاز ہے ہمارے لیے، یا ہماری آپ کہیں کہ سفارتکاری کی معراج ہے کہ اس وقت سوائے ایک یا دو کنٹریز ورلڈ کی، ساری کنٹریز جو ہیں وہ پاکستان کی سفارتکاری کی تعریف کر رہی ہیں۔ اور اسی لیے میں صرف اگر آپ کو پچھلے 5-6 گھنٹوں کی بتاؤں کہ آسٹریلین پرائم منسٹر نے، جاپانیز پرائم منسٹر نے ہمارے پرائم منسٹر کو رنگ کیا ہے، ان کو مبارکباد دی ہے اور ان سے ریکویسٹ کی ہے کہ آپ جو ہے اس ثالثی کو کنٹینیو رکھیں۔ ون۔ نمبر ٹو، ہمارے پرائم منسٹر جو ہیں، میرا خیال اگلے 3-4 گھنٹوں میں یا کہہ رہے ہیں 7-8 گھنٹوں میں وہ سعودی عربیہ اور ترکی کا ایک بڑا یا ایک دورہ کرنے جا رہے ہیں، جس میں وہ ان کے ساتھ ڈسکس کریں گے اور میرے خیال میں وہ ان کو مجبور کریں گے کہ آپ اپنے آپ کو ذرا اور سٹرانگلی پروجیکٹ کریں۔ دیکھیے، سعودی عربیہ جو ہے نا، وہ او آئی سی کو لیڈ کرتا ہے اور عرب ورلڈ کا لیڈر ہے۔ اس کو بھی امریکہ کے اوپر پریشر ڈالنا چاہیے کہ جی کہ ٹھیک ہے، آپ اسرائیل کی مدد کے لیے یہ سارا کچھ کر رہے ہیں ایران کے ساتھ، لیکن اس کا ایفیکٹ ہمارے اوپر بھی ہو رہا ہے اور بہت برا ایفیکٹ ہو رہا ہے۔ اس لیے اس اسٹریٹجی کو چینج کرنے کی ضرورت ہے اور یہی میرا خیال بات کرنے ہمارے پرائم منسٹر جا رہے ہیں۔ اور پھر جس طرح میں نے آپ کو بتایا کہ پچھلے 5-6 گھنٹوں کے اندر چائنیز نے اپنے ڈیفنس منسٹر کے تھرو ایک بہت ہی ایگریسو سٹیٹمنٹ ایشو کر دی ہے۔ سو اب یہ پاکستان جو ہے، وہ ایک ایسی کنٹری ہے جو ان سارے پلیئرز کو اکٹھا کر سکتا ہے، چائنا کو بھی، سعودی عربیہ کو بھی، امریکہ کو بھی، ایران کو بھی۔ سو میرا خیال ہے کہ یہ ابھی ٹاکس مطلب کامیابی جو ہے، آپ سمجھتے ہیں کہ کامیابی مل سکتی ہے اور اگلا فیز جو ہے وہ ہوپ فلی جو ہے نا وہ کافی کامیاب ہوگا۔ سعید احمد خان صاحب، بہت بہت شکریہ، آپ نے تفصیلی طور پر اپنا جو ہے نا وہ تجزیہ پیش کیا اور اپنا ٹائم دیا، بہت شکریہ آپ کا۔ ناظرین، اوہی گل ہے کہ جی اس امید دے نال کہ چیزاں اگے مزید کی ہوندیاں نیں، اگے کی ڈیولپمنٹ ہوندی ہے، اس بارے چ کوئی حتمی گل اسی وی نہیں کر سکدے، ایہہ تاں آؤن والے وقت چ ہی پتہ چل سکدا ہے۔ لیکن پروگرام چ اک بریک لینے آں، بریک توں بعد گل بات جاری۔ Welcome back ناظرین، اور مذاکرات دے وچ ڈیڈ لاک دے باوجود پاکستان نے آپدی جیہڑی ہمت ہے نا، اوہ نہیں ہاری۔ اسی نہیں ہاردے، ٹھیک ہے، کچھ وی ہو جائے، آندھی، طوفان، ہنیرا، چانن، کچھ وی ساڈے تے ہو جاوے، ہمت نہیں اسی ہاردے۔ امریکہ اور ایران نوں اک واری فیر مذاکرات دی ٹیبل دے اتے لیاؤن واسطے سفارتی کوششاں اندر کھاتے تیز ہو گئیاں نیں۔ وقت دا پتہ ہی نہیں چلدا ہے، ایہہ تیزی نال لنگھی جاندا ہے، سوئی تے سوئی چڑھی جاندی ہے، ٹائم the پتہ نہیں چلدا پیا۔ 22 اپریل the dead line سر دے اتے آئی پئی ہے۔ پوری دنیا اک واری فیر پاکستان دا جیہڑا ہیگا نا، آپاں جدوں کوئی وی ڈیٹ مختص کردے آں، اوہدے وچ اپنا کی کہندے اوہنوں، کیلنڈر، ٹھیک ہے، 22 اپریل جیہڑا ہیگا ہے، 22 اپریل نوں دائرہ لایا پیا کہ بھئی ایہہ کم پینا ہے، پینا ہے اس تاریخ نوں۔ نظراں ہن اس تاریخ دے اتے وی نیں اور پاکستان دے اتے وی نیں۔ واشنگٹن اور تہران دے درمیان کشیدگی عروج تے پہنچی پئی ہے۔ تصادم دا خطرہ ہر لمحے نال ودھدا جا رہیا ہے۔ لیکن اس گمبھیر صورتحال دے وچ پاکستان نے ہمت نہیں ہاری، کیونکہ دیکھو، سواد ہی مشکل صورتحال توں نکلن توں بعد انسان نوں جیہڑا اوہ ہندی چ کہندے آ آنند اور اپنے اردو چ کہندے آ سکون، ٹھیک ہے، اور پنجابی چ تہانوں کہندے آ کہ سواد آ گیا بھائی زندگی جین دا۔ اوہدے واسطے پاکستان اپنی ہمت نہیں ہاردا پیا۔ اسلام آباد نے اک واری فیر امن دا جیہڑا جھنڈا ہیگا ہے، اوہ چک لیا اور پاکستان نے دونوں فریقین نوں قریب لیاؤن دیاں جیہڑیاں کوششاں نیں، اوہ دوبارہ تیز کر دتیاں نیں۔ سفارتی محاذ دے اتے اک نویں ہلچل دکھائی دیندی پئی ہے۔ پاکستان چاہندا ہے کہ دونوں فریق دوبارہ گل بات کرن اور ایہناں نوں کسے طرح اک واری فیر لیا کے بہایا جاوے۔ پہلا دور کسے باضابطہ معاہدے توں بغیر ختم ہویا۔ اچھا، دیکھو، بار بار نا ایہہ گل رپیٹ ہون دے مترادف ہے۔ پر پہلی گل ہے کہ ایہناں نوں لیانا بڑا مشکل کم سی۔ ساڈا تاں پہلا معرکہ ہی ایہہ سی بھئی تسی اک واری آؤ تاں سہی، ایہہ اسی اچیو کر لیا، ٹھیک ہے۔ ہن ایہناں نوں کسے اک پیج دے اتے لیا کے کوئی حتمی نتیجہ کڈھنا، ایہہ ہن ساڈا اگلا محاذ ہے۔ پاکستان نے ہن ویکھ لیا کہ بھائی گیم کی ہے، سچوایشن کی ہے، کی چلدا پیا ہے، اسی کیہڑے پوائنٹس نیں ایسے نوٹس کر کے تے اس چیز دے اتے فلفل کرانا ہے۔ ہن کوشش چلدی پئی ہے اس بارے چ۔ دونوں طرفاں دے جیہڑے حکام نیں، اوہ آپدے آپدے موقف دے اتے ڈٹے پئے نیں۔ عوامی سطح دے اتے سخت بیانات سامنے آندے پئے نیں۔ اچھا، بظاہر تعطل دی کیفیت نظر آندی پئی ہے، لیکن پس پردہ کہانی، something is fishy fishy۔ Pakistani حکام بڑے پرامید نیں۔ ہن انتہائی محتاط اندازے دے وچ اگے ودھیا جا رہیا ہے۔ پاکستانی سفارتکاری ہن اک نویں امتحان دے وچ ہے۔ اک اعلیٰ سطحی ذریعے نال اک اہم انکشاف وی سامنے آ چکیا۔ پاکستان مسلسل واشنگٹن دے نال رابطے وچ ہیگا، پاکستان مسلسل تہران دے نال وی رابطے چ ہیگا۔ دونوں دارالحکومتاں دے درمیان پیغامات آنیاں جانیاں لگیاں پئیاں نیں۔ پاکستان دا اک ہی وڈا اور بنیادی مقصد ہے، 22 اپریل توں پہلے اک قابل عمل مفاہمت ہونی چاہیدی ہے۔ جنگ بندی دی ڈیڈ لائن ختم ہونی چاہیدی ہے۔ اگر معاہدہ نہ ہویا تے وڈا تصادم وی ہو سکدا ہے۔ پاکستان اس ممکنہ تصادم نوں ہر صورت روکنا چاہندا ہے۔ ذرائع بہت کچھ کوٹ کردے پئے نیں۔ ذرائع کہندے پئے نیں جی کہ صورتحال انتہائی سنگین ہیگی ہے، مسئلہ بڑا خراب ہویا پیا ہے۔ اسی چاہنے آں کہ ڈیڈ لائن توں پہلے معاملہ جیہڑا نا اوہ کسے سرے لگ جاوے اور حل ہو جاوے، اور وقت دی کمی اک بہت وڈا چیلنج بن چکی ہے۔ پاکستان مذاکرات دے دوسرے دور واسطے مسلسل کوشش کردا پیا۔ اس وار کوشش جیہڑی ہے اوہ پہلے توں زیادہ مضبوط اور مؤثر اور تیز ہے، اور ایہہ سارا کچھ وزیراعظم دی براہ راست ہدایات دے اتے ہوندا پیا۔ وزیراعظم خود جیہڑا نا اس پورے عمل دی نگرانی کردے پئے نیں۔ اس توں ظاہر ہوندا ہے کہ ایہہ معاملہ کنی ترجیح رکھدا ہے۔ گل ایتھے ختم نہیں ہوندی۔ وزیراعظم شہباز شریف دن رات اک کیتی بیٹھے ہے۔ اوہ چاہندے ہے کہ خطے دے وچ امن ہووے۔ نینداں پوریاں نہیں ہوندیاں پئیاں اور ایون کہ فیلڈ مارشل سید عاصم منیر جیہڑے نیں اوہ اس کم واسطے انتہائی متحرک ہوئے پئے نیں۔ حالانکہ ساڈی فوج دی جیہڑی اعلیٰ قیادت ہیگی ہے، اوہنوں بہت سارے چیلنجز دا سامنا وی کرنا پے رہیا ہے۔ سانوں بیرونی خدشات وی بہت سارے ہیگے نیں، ساڈے اتے وی بہت سارے مسائل نیں۔ اور ایہدے نال نال ایہہ جیہڑا ہن ایہہ فیر مینوں کہندے آ کہ جی بولنا نہیں ہیگا۔ بھارت دا جیہڑا خطرہ اوہ وی سر تے ہے۔ ایہناں دا آپریشن سندور جیہڑا اوہ وی چلدا پیا، ایہہ وی کسے پاسے اپنا داء وی لا سکدے آ کہ پاکستان نوں تھوڑا ناکام کیتا جاوے۔ گل کرن دا مقصد ایہہ ہے کہ اینیاں ساریاں مشکلات جیہڑیاں نا، اوہناں دا سارا کٹورا، اوہ سارا چک کے جیہڑا نا، فیر وی پاکستان مشرق وسطیٰ دے وچ جیہڑی ایہہ لگی ہوئی اگ ہے، ایہنوں ٹھنڈا کرنا چاہندا ہے۔ ایہدے پچھے انتھک کوشش چلدی پئی ہے وزیراعظم شہباز شریف اور فیلڈ مارشل سید عاصم منیر دی۔ لیکن آپاں نائب وزیراعظم اور وزیر خارجہ اسحاق ڈار نوں کداں بھل جائیے؟ اوہناں دی کوشش وی جیہڑا نا اوہ ناقابل بیان ہے۔ انتہائی کوششاں چلدیاں پئیاں نیں۔ بہرحال، chief of army staff field marshal Asim منیر پیش پیش نیں اس ساری صورتحال دے وچ۔ ایہہ دونوں رہنما اس عمل دی قیادت وی کردے پئے نیں۔ اوہناں نے ہی فریقین نوں اک دوجے دے اتے، ٹیبل دے اتے لیاؤن دے وچ اہم کردار وی ادا کیتا ہے۔ اوہناں دی انتھک محنت رنگ لے کے آ گئی ہے۔ اوہناں دیاں جیہڑیاں کوششاں نیں، اوہی گل کہ کئی کئی راتاں جاگ کے اوہناں نے ایہہ کوششاں کیتیاں نیں اور جگراتے کیتے نیں، اوہ دن رات اک کیتا ہے صرف اس امن دی راہ واسطے۔ پاکستان نے آپدی خواہش نوں جیہڑا نا اوہ جیہڑی خواہش ہیگی ہے، اوہدے نال ساریاں نوں آگاہ وی کیتا ہے کہ اسی چاہنے آں کہ جی امن ہووے۔ ہن جیہڑی ایہہ بال ہیگی، ایہہ گیند جیہڑی ہیگی، اوہ واشنگٹن اور تہران دے کورٹ دے وچ ہیگی۔ پاکستان ہن ایہناں دے جیہڑے باضابطہ جوابات نیں، اوہناں دا منتظر ہے۔ حکام نوں قوی امید ہے، ویسے آکھیا جا رہیا ہے، پریشان نہیں ہونا، گھبرانا نہیں ہیگا۔ امید کیتی جا سکدی ہے، امید تے دنیا قائم ہے کہ کوئی نہ کوئی مثبت حل ہی نکلے گا۔ معاملات ہن تیزی نال اگے ودھدے پئے نیں، کیونکہ دیکھو، امریکہ اسرائیل نوں وی پتہ ہے کہ پہلے ہیگا سی معاملہ صرف کلے ایران دا، ہن رجب طیب اردوان ولوں وی دھمکیاں آ رہیاں نیں کہ بیٹا بچیں موڑ توں، ٹھیک ہے، نہیں تاں میں وی آیا ای فیر۔ اور چین دا ناں لے کے جیہڑا نا اوہنوں وی دھمکی مل گئی ہے تے چین کہندا کہ میں تاں پہلے ہی چاہنا مینوں چھیڑ، توں اک واری مینوں چھیڑ تاں سہی، فیر میں ویکھیں کیویں چھیڑدا واں۔ یعنی ایہہ دونوں فریقین دے حق وچ ایہہ کشیدگی نہیں ہیگی۔ سو لہٰذا ایہہ امید کیتی جا سکدی ہے کہ کوئی پازیٹو نتائج جیہڑے اوہ سامنے آؤن گے۔ کشیدگی کم کرنا ہی اس وقت اوہی گل ہے کہ واحد راہ ہے۔ اگر مثال دے طور تے امریکہ دی تباہی پھیر دیو، ایران دی تباہی پھیر دیو، رزلٹ کی ہے؟ کوئی نہ کوئی تاں راہ کڈھنا ہے نا۔ محدود وقت دے اندر سفارتی حل کڈھنا انتہائی ضروری ہے۔ چیلنجز اپنی جگہ تے موجود نیں، بہت وڈے نیں، من لیا، لیکن اسلام آباد دی ثالثی نے ساریاں نوں حیران پریشان کر دتا ہے۔ عالمی میڈیا پاکستان دے اس کردار نوں سراہندا پیا ہے۔ دنیا کہندی پئی ہے پاکستان اک ذمہ دار ملک ہے، ایویں نہیں ہیگا۔ سانوں جیہڑا دسیا سی اوہ تاں ہے ہی نہیں۔ اسی تاں جا کے اپنے کیمرے فٹ کیتے اوتھے تے پتہ لگیا کہ پاکستان تاں ایہہ اینی محبت آلا، امن آلا، بھائی چارے آلا، نہ صرف اپنے ملک دے اندر بلکہ دنیا دے دوسرے ممالک نوں وی جوڑن دا کم کردا ہے۔ عالمی امن واسطے پاکستان دا عزم بڑا بے مثال ہے۔ تنازعات دی روک تھام دے وچ پاکستان کلیدی کھلاڑی بندا پیا۔ اسلام آباد دی فعال ثالثی رنگ لے کے آئی اے۔ واشنگٹن دے وچ وی اس کوشش دا جیہڑا اے اوہ چرچا ہوندا پیا اور تہران دے وچ وی ایہہ جیہڑی اے نا سنجیدگی محسوس کیتی جا رہی اے۔ پاکستان نے ثابت کیتا اے کہ اوہ امن دا داعی اے۔ خطے نوں وڈی تباہی توں بچاؤن دے وچ اک آخری کوشش اے اور سفارتی حلقیاں دے وچ پاکستان دی تعریف وی ہوندی پئی اے۔ برطانوی اور امریکی میڈیا ایہنوں اک بہت وڈی پیش رفت قرار دیندے پئے اے۔ پاکستان دا وقار عالمی سطح دے اتے مزید اچا ہویا اور سارے جاندے آ کہ ایہہ راہ کوئی سوکھا راہ نہیں سی ہیگا، ایہہ بڑا مشکل راستہ سی، کیونکہ پہلے تاں مندے ہی نہیں پئے سی۔ لیکن فیلڈ مارشل سید عاصم منیر اور اسحاق ڈار پرعزم سی اور اس تعطل نوں توڑن واسطے جیہڑا نا اوہ اپنی اک جان لڑاندے پئے سی اور دونوں فریقین دے تحفظات دور کیتے جا رہے سی۔ درمیانی راہ کڈھن دی بھرپور کوشش ہوندی پئی اے، ہن وی ہوندی پئی اے، پہلے وی ہوندی پئی سی۔ سو لہٰذا 22 اپریل نوں اپنا ہونا اک پرچہ، ٹھیک اے، اس پرچے دے نتائج کی نکلدے نیں، کیونکہ بہت وڈا امتحان اے، ایہہ تاں 22 اپریل نوں ہی پتہ چلے گا اور اس تاریخ توں پہلے کوئی معاہدہ ہونا وی بڑا ضروری اے۔ پاکستان دی کی کوشش اے؟ پاکستان دی بیسک کوشش ایہہ اے کہ کوئی گولی نہ چلے۔ پاکستان دی کوشش اے کہ قلم اور جیہڑی قلم چلے اور زبان چلے، بس گولی نہ چلے۔ مذاکرات ہی ہر مسئلے دا حل ہوندے آ۔ سفارتی محاذ دے اتے پاکستان دی بہت وڈی کامیابی اے۔ پوری دنیا اس وقت پاکستان دی طرف دیکھدی پئی اے۔ کی پاکستان اک واری فیر تاریخ رقم کرے گا؟ کی واشنگٹن اور تہران ہتھ ملا لین گے؟ پاکستانی حکام دی محنت ایہی اشارہ دیندی پئی اے کہ حالات رہے نیں بدل اور امید رہی اے ودھ۔ پاکستان نے ثابت کر دتا اے کہ اسی بڑے اہم آں۔ اور ایہہ جیہڑا انڈین میڈیا، جدوں ایہہ مذاکرات ہوندے پئے سی نا، تے بالکل نہیں نا، اوہ کہندے نا، کہندے آ اوہنوں کہ، اک پنجابی دا بڑا خوبصورت جیہا لفظ اے، میرے ذہن چ نہیں آندا پیا، گھٹاں وٹ گئے، گھٹاں وٹ گئے سی، آ گیا ذہن دے وچ، ٹھیک اے۔ ایہہ تاں تہانوں میں شاید گھٹ ہی سنیا ہوئے گا تسی، بھئی سارا انڈین میڈیا ایہہ گھٹاں وٹ کے بیٹھا سی، بالکل خاموشی نال بیٹھا سی۔ اور اک اینکر ہیگی اے انڈیا دی، اوہناں دا کہنا کہ جی، ریئلی مذاکرات دا ہونا پاکستان دے وچ، really Pakistan? Yes, really in Pakistan. Pakistan نے ثابت کیتا اے کہ اسی امن دے داعی آں، اسی امن چاہنے آں۔ امن دی اس کوشش دے وچ پاکستان سب توں اگے اے، پہلے وی اگے ہوندا اے اور ہن وی اگے اے۔ اگر ایہہ مذاکرات کامیاب ہوندے اے تاں ایہہ بہت وڈی جت ہوئے گی اور ایہہ جت جیہڑی اے اوہ صرف پاکستان دی نہیں ہوئے گی بلکہ عالمی امن دی ہوئے گی۔ اسلام آباد دے ایواناں دے وچ تیاریاں بالکل مکمل نیں۔ تہران اور واشنگٹن دے درمیان رابطے بحال ہوندے پئے نیں۔ ایہہ سارا کجھ پاکستان دی خاموش لیکن مؤثر سفارتکاری دا نتیجہ اے۔ ہن ہیگا انتظار، ہن انتظار ہیگا تے صرف اس حتمی فیصلے دا، اوہ فیصلہ جو کہ دنیا نوں اک بہت وڈی جنگ توں بچا لئے گا۔ پاکستان نے آپدا فرض نبھا لیا اے۔ ہن تاریخ ایہدے کردار دا فیصلہ کرے گی۔ پاکستانی قوم نوں آپدی قیادت دے اتے فخر اے اور جیہڑیاں ایہہ کوششاں نیں، ایہہ کوئی نہ کوئی رنگ ضرور لے کے آن گیاں۔ امن دا سورج چھیتی جیہڑا نا اوہ نکلے گا اور 22 اپریل بڑی نیڑے آ چکی اے اور پاکستان دیاں نظراں جیہڑیاں نیں اوہ ہدف دے اتے جمیاں پئیاں نیں۔ ہر لمحہ قیمتی اے اور ہر کوشش بڑی اہم اے۔ پاکستان دی ایہہ سفارتی جنگ امن دی جت ہیگی اے۔ عالمی میڈیا دیاں تعریفاں جیہڑیاں ہیگیاں نیں، اوہ منہ بولدا ثبوت اے اس چیز دیاں۔ پاکستان دا مثبت کردار دنیا تسلیم کردی پئی اے۔ ایہہ اے پاکستان دی طاقت اور ایہہ اے پاکستان دی اہمیت۔ آؤن والے وقت دے وچ میں ایہہ وی چیز تہانوں دس دیواں، آؤن والے وقت دے وچ پاکستان صرف ایہی نہیں، بہت ساریاں کامیابیاں پاکستان دا انتظار کردیاں پئیاں۔ ایسے امید دے نال پروگرام وائنڈ اپ کردے آں۔ زندگی رہی تاں فیر انشاءاللہ اگلے پروگرام دے وچ ملدے آں۔ اودوں لئی اللہ نگہبان۔